الرحیم۔ تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج ساڈے میر جماعت، ساڈے بھائی، ساڈے محترم برادرم، ساڈے عزیزم ڈاکٹر انجینئر محمد ندیم اشرف قریشی صاحب تشریف لیائے۔ اج ایہناں کول اسیں کوئی پنجابی دا کلام سناں گے، کیونکہ پنجابی وی بڑی اچھی لکھدے نیں ماشاءاللہ۔ لکھدے تے ہر چیز دے۔ اوہ ویکھو جی، تسیں سنجیدہ کلام تے سندے رہندے او، سنجیدہ کلام۔ ایہہ چ کوئی اج تاں طنز و مزاح وی ہے۔ تھوڑا جیہا طنز و مزاح وی۔ کیونکہ میں کتاب اگے اردو چ وی لکھی آپ بیتی، طنز و مزاح۔ ہاں، ویکھی میں۔ ہاں جی، تے 24 گھنٹے سنجیدہ کلام وی نہیں ہوندا، کتے کتے ہاسا تڑکا تاں بہت ضروری ہے۔ پنجابی زبان دی شان ہے جی، جیہڑا پنجابی چ ہاسا مخول ہے، مخول ہے۔ اوہدی اک اپنی اک ماشاءاللہ موج، اک ٹھاٹھ ہے۔ ہونا چاہیدا۔ تے اک غزل ہے چھوٹی بحر تے ذرا لکھی ہوئی، تہاڈے ساریاں دی نذر ہے کہ رپھڑ پاؤ سانوں کی۔ واہ جی واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ رپھڑ پاؤ سانوں کی۔ سانوں کی، پاؤندے جاؤ سانوں کی۔ سانوں کی۔ واہ جی واہ۔ پاؤندے جاؤ سانوں کی۔ سانوں کی۔ سانوں کی، ایدھر ٹیری، اودھر ٹیری، اکھ لڑاؤ سانوں کی۔ سانوں کی۔ اور ایہہ اجڑ اک رقیباں دا۔ واہ، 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 واہ۔ ایہہ اجڑ اک رقیباں دا۔ اک رقیباں دا۔ چھتر کھاؤ سانوں کی۔ واہ، واہ۔ چھتر کھاؤ سانوں کی۔ سانوں کی۔ اور اگڑ پچھڑ انھے واہ، بھجی جاؤ سانوں کی۔ سانوں کی۔ واہ جی واہ۔ احتجاج ہے نا۔ واہ جی واہ۔ اپنی قومی حالت تے اور ذاتی اور ساری۔ ہاں، بھجے فیر۔ ہاں جی۔ تے پنج سنا کے 500 کٹو۔ واہ، واہ، واہ۔ پنج سنا کے 500 کٹو۔ 500 کٹو۔ ٹھگی لاؤ سانوں کی۔ ٹھگی لاؤ سانوں کی۔ تے ایہہ شعر بڑا اج کل دے حالات تے کہ اٹاں پیہ کے مرچاں اندر ویچی جاؤ سانوں کی۔ واہ جی واہ۔ ہاں، اوہدے وی نال کہ اٹاں پیہ کے مرچاں اندر ویچی جاؤ سانوں کی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے ایہہ ڈبے پیراں دے ناں ہے کہ ککر ہیٹھاں بتی پا کے۔ بتی، ہاں۔ کہ ککر ہیٹھاں بتی پا کے۔ بتی پا کے چمی جاؤ سانوں کی۔ سانوں کی۔ واہ جی واہ۔ سانوں کی۔ تے کانے پلے کنوں ویچو۔ واہ۔ کانے پلے کنوں ویچو، مال کماؤ سانوں کی۔ اور دھپے بہہ کے جوآں مارو۔ ہاں۔ ایہہ جیہڑے ماسٹر تے ماسٹرانیاں نا پرانے، آہو۔ جوآں۔ جیہڑے جنہاں توں ہن مطلب محکمہ وی کہندا وی اللہ کرے جان چھوڑ دے۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ اوہناں دے ناں ہے کہ دھپے بہہ کے جوآں مارو تے نہ پڑھاؤ سانوں کی۔ نہ پڑھاؤ سانوں کی۔ اور شرٹاں پا کے دھوتی بنھو۔ آہا۔ نواں فیشن جی۔ ہاں، شرٹاں پا کے دھوتی بنھو، ٹنڈ کراؤ سانوں کی۔ اور چور اچکے چنگے لگدے، سینے لاؤ سانوں کی۔ واہ۔ اور ناچے اتے ویلاں سٹو۔ ہاں۔ ناچے اتے ویلاں سٹو، ٹھمکا لاؤ سانوں کی۔ سانوں کی۔ اور سچی سچی اچی گل تے۔ ہاں جی۔ سچی سچی اچی گل تے۔ واہ۔ گھٹا پاؤ سانوں کی۔ گھٹا پاؤ سانوں کی۔ تے رشوت مالو شک شبہے دا، رشوت مالو شک شبہے دا، ہاں جی، لڈیاں پاؤ سانوں کی۔ لڈیاں پاؤ۔ اور واہ، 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 کیا بات۔ گھوٹو سگرٹاں پیو۔ آہا۔ بھنگاں گھوٹو سگرٹاں پیو، جند گواؤ سانوں کی۔ اور بڈھی عمرے دند لوا کے۔ آہا۔ بڈھی عمرے دند لوا کے، واہ، واہ، عشق لڑاؤ سانوں۔ آہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ جی واہ، واہ۔ مکرر جی، مکرر، مکرر۔ بڈھی عمرے دند لوا کے۔ واہ۔ بڈھی عمرے دند لوا کے عشق لڑاؤ سانوں کی۔ ہاں جی۔ اور ککڑی کولوں ادھی راتیں۔ آہا۔ اچھا۔ ککڑی کولوں ادھی راتیں بانگ دواؤ سانوں کی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، واہ، واہ، کیا بات ہے جی۔ تڑکے والا جی۔ ککڑی کولوں ادھی راتیں بانگ دواؤ سانوں کی۔ ہڈی بوٹی تنی جاؤ۔ واہ جی واہ۔ اچھا، اچھا۔ ہڈی بوٹی تنی جاؤ۔ تنی جاؤ، ڈھڈ ودھاؤ سانوں کی۔ ڈھڈ ودھاؤ سانوں کی۔ اور مجھوں ہٹ کے کھوتے اگے۔ آہا۔ مجھوں ہٹ کے کھوتے اگے بین وجاؤ سانوں کی۔ سانوں کی۔ اور کوڑا آکھے کوڑیاں اتے۔ واہ۔ کوڑا آکھے کوڑیاں اتے۔ کوڑیاں اتے۔ کوڑیاں اتے۔ جھوٹا جھوٹیاں نوں کہندا، جھوٹیاں دے بارے چ کہندا۔ جی، جی۔ کوڑا آکھے کوڑیاں اتے، کوڑا پاؤ سانوں کی۔ واہ، واہ۔ کوڑا پاؤ سانوں کی۔ اور مار گھراڑے نیندر کٹو، اوہ ٹائم لنگھاؤ سانوں کی۔ اور آخری شعر ہے، مقطع جی، کہ منگ کسے دی کھوہ کے احقر۔ منگ کسے دی کھوہ کے احقر، سہرے لاہو سانوں کی۔ ہائے ہوئے، جیو۔ رپھڑ پاؤ، رپھڑ پاؤ سانوں کی، پاؤندے جاؤ سانوں کی۔ واہ جی واہ، چس آ گئی جی۔ اک احتجاج ہے نا جی۔ احتجاج، احتجاج۔ کیا بات ہے جی۔ جو مرضی کرو، سانوں کی آکھنا۔ حالات حاضرہ دے نال اک احتجاج ہے۔ کیا بات ہے جی، تڑکے والا کلام سی۔ جدوں کوئی کجھ کر نہیں سکدا، فیر کہندا، اچھا یار، جو مرضی کردے رہو، کھلی چھٹی دے۔ ماڑے بندے دا کی ہے؟ ماڑے دا کی؟ چلو، مہربانی، شکریہ۔ ماشاءاللہ جی، بہت خوب جی، بڑا اچھا لکھیا جی۔ ذرا اجازت چاہواں گے، اللہ حافظ۔